اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون کدی خواب چی شہر مدینے دے بازار نظر آ جاون ابو بکر عمر عثمان علی چار یار نظر آ جاون تے کربل دے سچے قافلے دے سالار نظر آ جاون اکھ کھلن تو پہلے پہلے سانو ساریانو سرکار نظر آ جاون اللہ تعالی دی حمد و ثنا اور نبی مکرم علیہ السلام دی ذات پاک تے درود و سلام تو بعد واجب الاحترام انتہائی قابل قدر سامعین کرام اللہ رب العزت دا بہت بڑا فضل و کرم ہے کہ اللہ تعالی نے سانو ساریانو جمعۃ المبارک دی ادائیگی واسطے اپنے گھر دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی ہے میری دعا ہے اللہ سب ساتھیاں دا آنا قبول و منظور فرما کے میرے توڑے واسطے ذریعہ نجات بنائے گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر رسول پاک علیہ السلام دی زندگی دے اندر آن والے غماں دا تذکرہ کیتا گیا سی اور انہاں غماں تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیویں صبر و استقامت دا پہاڑ بنے رہے یہ دا تذکرہ کیتا گیا سی میری دعا ہے اللہ سب نو عمل دی توفیق نصیب فرمائے اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر حسب وعدہ انشاءاللہ الرحمن اللہ تعالی دی توفیق دے نال رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر
آنے والیاں خوشیاں دا خوشی بھرے لمحات جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہوں نصیب ہوئے انہاں دا ذکر کرانگے۔ رسول پاک علیہ السلام دی زندگی ساڑھے واسطے اسوہ حسنہ ہے، جویں نبی پاک علیہ السلام تے آن والے غم ساڑھے واسطے اسوہ حسنہ ہے، اس طرح رسول پاک علیہ السلام دی زندگی دے اندر آن والے خوش بھرے لمحات، خوشیاں بھرے لمحات وہ بھی ساڑھے واسطے اسوہ حسنہ نے نبی علیہ السلام نے دسیے۔ میرے امت دے لوگوں، میرے صحابہ، جدوں کسے بندے تے خوشی آئے، اللہ خوشیاں نصیب فرمائے، اس وقت کی کرنا چاہیے؟ خوشی دے اندر، خوشی دے موقع تے اللہ تعالیٰ دا شکر ادا کرنا چاہیے، اور خوشی دے اندر آ کر کے رب دی نافرمانی والا کام نہیں کرنا چاہیے، اپنیاں حداں تو نہیں نکلنا چاہیے۔ اللہ تعالیٰ نے نا قرآن پاک اندر حکم فرمایا، قل اے میرے پیغمبر فرما دیجئے، بفضل اللہ و برحمتی فبذالک فلیفرحوا، اللہ فضل فرمائے، اللہ اپنی رحمت فرمائے، اللہ کو خوشی عطا کرے، نعمت عطا فرمائے تے او دے خوش ہویا کرو۔ ایویں نہیں ہر وقت اپنا چہرہ غمگین دکھی پر بنا کے رہو، دکھ بھرا لہجہ ہر وقت رکھو، ہر بندے دے سامنے اپنے دکھ ہی جناب سنا دے رہو، دکھ تے صرف اللہ نو سنائی دین، اور اکثر اپنیاں خوشیاں دا ذکر کریا کرو، خوشی بھرے لمحات دا تذکرہ کریا کرو۔ اللہ نے قرآن پاک اندر حکم دیتے وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ، کہ اللہ تو آڑے تے نعمت کرے تو اس نعمت نو بیان کریا کرو، اللہ رحمت فرمائے، اللہ فضل و کرم فرمائے، او دا تذکرہ کریا کرو۔ اسی لوگ اپنیاں خوشیاں پھول جانے ہیں تے اپنے غم لوگاں نو سنانے ہیں، اللہ اکبر اللہ، جبکہ غم تے صرف اللہ نو سنائی دینے، شکوے شکایتاں صرف اللہ دے سامنے رکھی دینے، اللہ اکبر اللہ۔ تو جدو اللہ خوشی عطا کرے او دے تے اللہ دا شکر کرنے۔ آئیے حضرات محترم، میں دسنا چاہنا کہ میرے محبوب علیہ السلام نو اللہ نے زندگی دے اندر کنیاں خوشیاں عطا فرمائیاں نے، اور انہاں خوشی دے موقعاں تے میرے پیغمبر علیہ السلام نے کی کردار ادا کیتا ہے۔ میرے پیغمبر نے ساڑھے واسطے کیڑا نمونہ چھوڑیا ہے، کیڑا اسوہ حسنہ میرے پیغمبر نے ساڑھے واسطے چھوڑیا ہے۔ میری دعا ہے میں جو بیان کراں، میرا اللہ سانو سارے انو سن کے سمجھ کے اس دے مطابق عمل کرنے دی توفیق نصیب فرمائے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محبوب علیہ السلام دا نامی اس میں گرامی آئے، ہر زبان تے پیار نل محبت نل ادب و احترام نل درود و سلام آنا چاہیے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محبوب علیہ السلام نے اعلان نبوت فرمایا، میرے پیغمبر مکے والیاں دے سامنے اللہ دا قرآن بیان کریا کر دے، اللہ دا پیغام سنایا کر دے۔ مکے والے میرے پیغمبر نو جناب تکلیفاں پہنچایا کر دے، دکھ پہنچایا کر دے۔ میرے پیغمبر دے بدنی اطہر تے پتھر جناب چلائے گئے نے، میرے پیغمبر دے راستے اندر کانٹے بچھائے گئے نے، میرے پیغمبر دے راستے دے اندر کوڑے سٹے گئے نے۔ اللہ کو اکبر اللہ، میرے پیغمبر بیت اللہ دے سین اندر نماز پڑھ دے، اے بے ایمان کافر میرے پیغمبر دے بدنی اطہر تے لیا کر کے گندیاں اوجریاں سٹیا کر دے سن، حتیٰ کہ میرے پیغمبر تے بیت اللہ دے اندر تے پابندیاں لگا دیتیاں نے۔ میرے نبی نو بڑا دکھ اس باب دا بڑا غم میرے پیغمبر نو، تے میرے نبی دا ایک صحابی جنہ دا نام حضرت ارکم بن ابی الارکم رضی اللہ تعالیٰ عنہ، اجے 11-12 بندے ہی تا مسلمان ہوئے سن، حضرت ارکم بھی انہاں دے اندر شامل نے۔ اے آگے میرے پیغمبر دے کول آکے عرض کرتے نے، اللہ دے پیغمبر تسی پریشان نہیں ہونا، تساں غم نہیں کرنا، اے جڑا معاملہ بنے کہ مکے والیاں نے بیت اللہ دے اندر داخلے تے پابندیاں لگا دیتیاں نے، کوہ صفا دے دامن اندر میرا ایک گھر خالی پیا ہے، اللہ دے پیغمبر او گھر میں تو آنو دے دیتا ہے، اس گھر دے اندر تسی رہ کر کے اس گھر دے اندر تسی اپنی محفل لگاؤ گے، اس گھر دے اندر اپنے صحابہ نو دین سکھلاؤ گے، اللہ دے پیغمبر انہیں اسلام دا مرکز بنا لو، اللہ دے پیغمبر جی میں چاہو اس گھر نو استعمال کرو نا۔ اللہ کو اکبر اللہ، میرے پیغمبر نے حضرت ارکم دے گل سنی تے میرے نبی نو بڑے خوش
خوشیاں بڑی بڑے جناب چاہ جڑ گئے میرے نبی نو میرے محبوب علیہ السلام نے اپنے صحابی دی گل سنی نا تے اے جڑا غم سی نا بیت اللہ دے اندر آن تے داخلے تے پابندی والا میرے محبوب علیہ السلام دا غم ختم ہو گیا ہے اللہ کو اکبر اللہ نبی پاک نو حضرت ارقم رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا گھر جو دے دیتا ہے ایدہ نام دار ارقم رکھیا گیا اسلام دا پہلا مرکز مکہ شہر دے اندر دار ارقم آباد ہویا اللہ کو اکبر اللہ میرے پیغمبر دی زندگی اندر جناب اعلان نبوت تو بعد آن والی سب تو پہلی خوشی ہے اللہ کو اکبر اللہ اس دار ارقم دے اندر میرے پیغمبر دے کول حضرت جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے آ کر کے کلمہ پڑھے آئے یہ بھی میرے پیغمبر نو خوشی نصیب ہوئی ہے پھر حضرت جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھے آئے یہ دیتے بھی میرے پیغمبر نو بڑیاں خوشیاں ہوئیاں ایک دن نا مکے والے نے اعلان کر دیتا ہے اسی نبی پاک علیہ السلام نماز اللہ ختم کر دینا ہے کچھ لوگ جمع ہو گئے نے اور انہوں نے نبی پاک علیہ السلام دے گرد گھیرا بنان دی کوشش کی تھی اللہ کو اکبر اللہ میرے پیغمبر دے پھوپھی زاد نے حضرت زبیر بن عوام رضی اللہ پھوپھو دے بیٹے نے پھوپھو صفیہ دے بیٹے اللہ کو اکبر اللہ انہاں دا نام زبیر بن عوام رضی اللہ تعالیٰ انہاں تک خبراں پہنچیاں نا انہاں اپنی تلوار پکڑ لئیے تلوار لے کر کے کرو نکل پینے آج میں مکے والے دے نال لڑنا ہے تے اپنے محبوب پیغمبر دا دفاع کرنا ہے اللہ کو اکبر اللہ مکے والے تے جی مشورے کر رہے سن مکے والے تے جی سوچ ہی رہے سن حضرت زبیر رضی اللہ تعالیٰ تلوار پکڑیا تھندر تے توڑتے ہوئے آئے نے تے آ کر کے میرے پیغمبر دے گھر دا دروازہ کھٹکھٹان دینے حضرت میرے پیغمبر باہر تشریف لے کے آئے حضرت زبیر دیا نظران میرے پیغمبر دے رخ انور تے پیانا میرے پیغمبر نو تندرست صحیح سلامت وے کر کے حضرت زبیر خوشی نال مسکرا پیندے نے چہرہ چمک اٹھے آئے آقا فرماندے نے زبیر خیر خوے دوڑے آئے تے آ کر کے حسن لگ پہ آئے آ کر کے مسکران لگ پہ وجہ کیے اللہ کو اکبر اللہ حضرت زبیر فرماندے نے اللہ دے پیغمبر میں سنے آئے مکے والے نے تو آنو قتل کرنے دا ارادہ کیتا ماد اللہ تو آنو ختم کرنے دا ارادہ کیتا ہے میں تلوار لے کر کے نکلے آواں اج میں جا کر کے نبی پاک علیہ السلام دا دفاع کرنا ہے میں مکے والے نبی پاک نو دکھ نہیں پہنچان دینے اللہ کو اکبر اللہ نبی پاک علیہ السلام نے گل سنیے تے میرے پیغمبر بھی مسکرا پینے زبیر فرماندے نے اللہ دے پیغمبر میں سیدھا آیا تو آڈے وال تاکہ میں اپنے پیغمبر دی جا کر کے خبر گیری کراں جدو میں آیا ماں تو آنو صحیح سلامت ویکھیا ہے تے میرا دل جناب خوشیاں نر بھر گیا ہے اللہ کو اکبر اللہ نبی پاک علیہ السلام فرماندے نے اے زبیر میں نے ایک گل تے دسنا اگر واقعاتاً مکے والے میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کو جانی نقصان پہنچا دیں دیتے تو کی کردہ حضرت زبیر فرماندے نے اللہ دے پیغمبر میں تحیہ کر کے آیا سا آج زبیر نے مکے والے نہ لڑنے یا زبیر باقی نہیں رہے گا یا مکے والے باقی نہیں رہن گے اللہ دے پیغمبر کی نہیں ہو سکتا ہے کہ تو آنو نقصان پہنچان اللہ کو اکبر اللہ میں تو آڈا دفاع کرانگا میں اسلام دا دفاع کرانگا میری جان جان دیئے چلی جائے یا مکے والے باقی رہن گے یا زبیر باقی رہے گا اللہ کو اکبر اللہ قربان جہاں میں جناب زبیر دی عظمتوں رضی اللہ کو تعالی میرے پیغمبر نے حضرت زبیر دی گل سنی تے میرے نبی مسکرا پہ میرے پیغمبر نے حضرت زبیر نو دعا دیتیاں نے اسلام اندر اسلام دے دفاع واسطے مصطفیٰ دے دفاع واسطے سب تو پہلی جس بندے نے تلوار اٹھائی حضرت زبیر رضی اللہ کو تعالی اللہ کو اکبر اللہ دعا کرو نا اللہ سانو بھی ایسی محبتہ نصیب فرما دے اسی بھی اپنے پیغمبر دے نالے میں دے پیار کریے اسی بھی اپنے پیغمبر دے نالے میں دیا محبتاں کریے اللہ کو اکبر اللہ وہ لوگوں میں تو کیا کرنا ادھر میرے والتیان کریے جدرہ محبت دے اندر یارو قادم مومن جدے دل اندر محبت مصطفیٰ نہیں ہے انہی دیر مومن بندے دا ایمان مکمل نہیں ہو سکتا جنہی دیر تک رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی جان تو ود کے پیار نہ کر لوے حضرت عمر رضی اللہ کو تعالی میرے پیغمبر دے نال جا رہے نے حالانکہ بڑا جناب مضبوط ایمان والا ہے جناب عمر رضی اللہ کو تعالی آقا فرماندے نے عمر میرے نال کنا کو پیار کرنا ہے حضرت عمر فرماندے نے اللہ دے پیغمبر
ساری دنیا نالوں ود کے ایک اپنی جان تو علاوہ تواڈے نال میں محبت کرنا. آقا فرماندے نے عمر اونی دیر کوئی بندہ مومن ہو ہی نہیں سکدا جنی دیر اپنی جان نال بھی ود کے میں محمد دے نال پیار نہ کر لوے صلی اللہ علیہ وسلم. حضرت عمر فرماندے نے اللہ دے پیغمبر اچھا یہ گل ہے تے گواہ ہو جاؤ اج تو بعد میں عمر اپنی جان نال بھی ود کے تہاڈے نال پیار کرنا. اللہ سانو بھی ایسی محبت نصیب فرما دے. قولی محبت دے تو سارے دعوے دار نے, اللہ عملی محبت نصیب فرمائے. اللہ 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 توجہ کرنا غور کرنا ذرا. کر لو سارے نبی نل پیار بن جاؤ جنت دے حقدار. کہہ دو سبحان اللہ. کر لو سارے نبی نل پیار بن جاؤ جنت دے حقدار. ادھر ادھر کدھر نہ جاؤ چنگا یارو اے خوب پار. اللہم صلی علی سیدنا محمد. پڑھئے اللہم صلی علی سیدنا محمد. کھول کے قرآن ویکھو شان میرے پیر دا, او نبیاں دی لڑی وچوں موتی جو خیر دا. جدیاں گلاں عشیق کر دے, جدیاں گلاں عشیق کر دے او میرے مدنی سرکار. اللہم صلی علی سیدنا محمد. اللہم صلی علی سیدنا محمد. اللہ اکبر. اللہ توجہ کرنا حضرات محترم غور کرنا ذرا. میں جنہ باتوں کا ذکر کرنا چاہنا میرے محبوب علیہ السلام نو حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ دیاں باتاں سن کر کے میرے پیغمبر نو بڑیاں خوشیاں ہوئیاں. وقت گزرے میرے محبوب علیہ السلام ہجرت کر کے مدینہ طیبہ دے اندر تشریف لے کر کے آئے نے. جدو میرے نبی مدینے اندر آئے نے تے نئے سرے تو مدینے نو آباد کیتا میرے پیغمبر نے. مہاجرین آئے نے تے نویں سرے تو آباد ہو رہے نے. اللہ کو اکبر. ایویں نہ کو 5-6 مہینے گزر گئے نا تو یہودیاں نے ایک جناب افواہ اڑا دیتی ہے. انہاں نے ایک گل جناب پھیلا دیتی ہے. ایک کہندے نے اساں مسلماناں تے جادو کیتا ہے, مسلماناں دی ہن نسل اگے نہیں بڑھ سکے گی. انہاں دے وچوں کسے دے گھر اندر کوئی جناب بچہ پیدا نہیں ہوئے گا. اللہ کو اکبر. اللہ تے نبی پاک نو انہاں گلاں دا بڑا ہی دکھ لگیا. حالانکہ نبی پاک بھی جان دے سن اولاداں کون دیندا ہے. بولو بولو اولاداں کون دیندا ہے؟ اللہ اولاد دین والا ہے. لیکن جدوں لوگ تانے مارن لوگ گلاں کرن او دکھ تے بڑے لگیا کردے نے. میرے محبوب علیہ الصلوۃ والسلام نو بھی بڑا دکھ ہے, میرے پیغمبر نو بھی بڑا غم ہے. اللہ کو اکبر. اللہ میرے پیغمبر دا اے جڑا پھوپھو زاد بھائی حضرت زبیر بن عوام جاننا انہاں دا نکاح میرے پیغمبر دی سالی محترمہ حضرت سیدہ اسماء بنت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دے نال انہاں دا نکاح ہویا. اللہ نے پہلے سالی کو بیٹا عطا کر دیتا ہے. مدینے دے اندر مسلمانہ دے گھر دے اندر سب تو پہلے جڑا بچہ پیدا ہویا ہے ایدہ نام حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ. یہ بچہ پیدا ہویا نا تے میرے نبی علیہ السلام دے کول لے آندا گیا. میرے نبی نو بھی یہ دیاں بڑیاں خوشیاں نے. سارے مدینے دے مسلمانہ نو حضرت عبداللہ دی پیدائش دیاں بڑیاں خوشیاں نے. جناب جننے مدینے دے یہودی سن انہاں نو انہاں دے تانیاں دے جواب جو مل گئے سن, انہاں دیاں گلاں دے جواب جو مل گئے سن. اللہ کو اکبر. اللہ حضرت زبیر نے اپنے پتر نو اٹھایا تے لے کر کے میرے مصطفیٰ دے کول آ جاندے نے. نبی پاک علیہ السلام نے اس بچے نو اٹھایا. اللہ کو اکبر. اللہ میرے پیغمبر نے دا نام رکھیا ہے عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ. پھر میرے پیغمبر نے کھجور منگوائی ہے. اس کھجور نو چبا کر کے میرے پیغمبر نے حضرت عبداللہ نو گھٹی بھی آپ دیتی گئے. وہاں سبحان اللہ میں قربان جاواں. میرے محبوب علیہ السلام نے دعاواں کی دیاں اس بچے واسطے. یار اج کل کسی دے گھر اندر بیٹا پیدا ہوئے بیٹی پیدا ہوئے جناب لوگ لے کر کے جاندے نے امام مسجد دے کول یا انہوں بلاندے نے اذان کہلواندے نے اور جناب دعاواں کروایا کردے نے. کسی لئی میں دعا کرنا کسی لئی تسی دعا کر دے ہو. اس بچے دی شان دے کیا کہنے جنہوں گڑتی بھی میرے پیغمبر نے دیتی گئے, جنہاں نام بھی میرے مصطفیٰ نے رکھیا گئے, جنہوں دعاواں بھی میرے پیغمبر دے رہے نے. اللہ کو اکبر.
بڑیاں خوشیاں نے میرے مصطفیٰ علیہ السلام نو حضرت عبداللہ بن زبیر دی ولادت دیاں وقت گزریا اللہ کو اکبر اللہ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ کو تعالیٰ نو چلن پھرن والی عمر نو پہنچے نا 8 کو سال عمر ہو گئی حضرت زبیر اپنے پتر نو لے کر کے نبی پاک علیہ السلام دے کولا جاندے نے اللہ دے پیغمبر اے اوئی بیٹا اے میرا جنو تساں دعاواں دتیاں سن اللہ دے پیغمبر دی عمر 8 سال ہو گئی ہے ہن میں چاہنا وا تسی اے دے کولوں بیعت لو نا جویں باقی صحابہ کولوں لئیے تساں جویں باقی مسلماناں کولوں لئیے ایویں تسی عبداللہ کولوں وی بیعت لو نا اللہ کو اکبر میرے نبی مسکرا پے نے ویسے ہی نبی پاک نے دے نال بڑا پیار ہے حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ کو تعالی عنہا دی وجہ تو حضرت عبداللہ بن زبیر میرے پیغمبر دے بھانجے لگ دے سن تے حضرت زبیر دے رشتے دی طرفوں اللہ کو اکبر اللہ حضرت عبداللہ میرے پیغمبر دے بھتیجے لگ دے سن دورے رشتے جو سن میرے پیغمبر دے اس بچے دے نال نبی پاک نو دی ولادت دیاں وی بڑیاں خوشیاں نے میرے پیغمبر دے کول آئے تے دے نال نبی پاک نو بڑے پیار نے اللہ کو اکبر میرے نبی نے حضرت عبداللہ بن زبیر دے ہاتھ بیعت حضرت عبداللہ بن زبیر کو بیعت لئیے جنان نبی پاک علیہ السلام نے اپنا ہاتھ کے بڑھائے تے ننہ بچہ حضرت عبداللہ بن زبیر انہا اپنا ننہ جہاں ہاتھ کے بڑھایا تے میرے نبی نے جدو وہاں ہاتھاں دے اندر عبداللہ بن زبیر دا ہاتھ لے لے اللہ کو اکبر میرے نبی پیار کر رہے نے میرے نبی بیعت لے رہے نے اور بڑی عظمت پائی بڑیاں شانہ پائیاں حضرت عبداللہ بن زبیر نے حضرت عائشہ صدیقہ رضی اللہ کو تعالی عنہا دے بانجے جو لگ دے سانے تے نبی پاک دی وفات طیبہ تو بعد حضرت عبداللہ دی باقی زندگی ماں جی سیدہ عائشہ صدیقہ دے گھر اندر گزری ہے اس وجہ تو ماں جی جناب کنیت اور آپ انہاں دا لقب ام عبداللہ پہ گیا سی اللہ کو اکبر اللہ بڑا پیار تے بڑی محبت ماں جی نے کی تھی حضرت عبداللہ دی کیا عظمت ہے انہاں دی زندگی میرے مصطفیٰ دے گھر دے اندر گزری ہے اللہ کو اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کرنا میرے ول میں جڑیاں باتاں سمجھانا چاہنا یہ تو حضرت عبداللہ بن زبیر سن جنہ دی ولادت دی میرے پیغمبر نو خوشی ہے تے میرے نبی دے نواسے جناب حسنین کریمین سب کو رضی اللہ بولو بولو رضی اللہ تعالی عنہما 2 ہجری دے اندر میرے پیغمبر نے اپنے لخت جگر سیدہ فاطمہ دا نکاح پیارے علی نال کیتا ہے تے 3 ہجری دے اندر حضرت جناب حسن پیدا ہوئے 4 ہجری دے اندر حضرت حسین پیدا ہوئے رضی اللہ تعالی عنہما میرے نبی نے انہاں دی ولادت دیاں بھی بڑیاں ہی خوشیاں میرے نبی دے 3 پتر جو فوت ہو گئے سن اللہ اکبر اللہ انہاں دی ولادت دی میرے نبی نے اتنی خوشی ہوئی ہے کہ بیٹیاں دی وفات دے غم میرے مصطفیٰ بھول گئے اللہ کو نبی پاک نے انہوں نے بڑے پیار کی تھی کنیاں محبتاں توجہ کرنا غور کرنا ذرا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام نو اپنے دوواں نواسیاں نال بڑی محبت بڑا پیار ہے میرے پیغمبر نے انہاں دوواں دے نام بھی آپ رکھے نے میرے پیغمبر علیہ السلام نے گھٹیاں بھی آپ دتیاں انہاں دونوں شہزادیاں نو تے میرے محبوب علیہ السلام نے عقیقے بھی انہاں دوواں دے آپ ہی کیتے نے عموماً جدوں بچہ پیدا ہوندا ہے تے والدین عقیقہ کریا کردے نے میرے پیغمبر نے اپنے دوواں نواسیاں دا عقیقہ آپ کیتا ہے بڑے پیار تے بڑیاں محبتاں آقا فرماتے نے لوگ اے دوویں شہزادے میرے تے پھول نے جویں گلاب دے چمبیلی دے پھول ہویا کردے نے انہاں دونوں شہزادیاں نو اللہ نے جنت دے نوجواناں دی سرداری عطا کیتی گئے واہ قربان جاواں میں اپنے پیغمبر دے نہ دونوں نواسیاں تو نبی پاک انہاں نو اپنے پتر کہہ کے بلایا کردے سن اللہ کو اکبر میں گل مختصر کرنا چاہنا اللہ موقع لے آئے گا شان حسنین کریمین بیان کریں گے لیکن آج میرا اے موضوع نہیں میں گل مکان لگا اللہ کو اکبر اے واقعی کوئی حدیث سنا کے بات کے چلاواں گے اللہ کو اکبر آقا فرماندے نے اللہم انی احبہما فاحب من یحبہما اللہ مینوں اپنے نہ دوواں نواسیاں نال بڑی محبت تے بڑا پیار ہے اللہ مینوں حسن نال بھی بڑا پیار ہے اللہ مینوں حسین نال بھی بڑا پیار ہے اللہ سونیا جیڑا میرا امتی انہاں دوواں نال پیار کرے گا اللہ تو دے نال بھی پیار کر لیں اللہ کو اکبر اللہ دی محبت مشروط ہے جناب حسنین کریمین دی محبت دے نال اللہ سب نو نصیب فرمائے اللہ کو اکبر اللہ انہاں دی محبت دے وچ چند جملے اپنی سماعتاں دی نظر کرو توجہ کرنا حضرات محترم غور کرنا میں انہاں دی محبت دے اندر کیا کرنا حسن و حسین جنتی جنتی سارا گھرانہ
سبحان اللہ۔ حسن و حسین جنتی جنتی سارا گھرانہ جنتی سارا گھرانہ، منکر علی نبی دے دوزخ دے وچ ہے جانا۔ حسن و حسین جنتی جنتی سارا گھرانہ، زغرا دی گود اندر پرورش جنان پائی، ہے درد دل دے جانی جانے ساری خدائی، ہے درد دل دے جانی جانے ساری خدائی۔ صدیق موڈ چایا صدیق موڈ چایا ویکھو سونا یارانہ، حسن و حسین جنتی جنتی سارا گھرانہ، حسن و حسین کھیڈن آقا بنے سواری، کہو سبحان اللہ۔ حسن و حسین کھیڈن آقا بنے سواری، حسن و حسین کھیڈن حضور بنے سواری، صحابہ تے اہل بیت دی سچی تے پکی یاری، صحابہ تے اہل بیت دی سچی تے پکی یاری، ہر ویلے پڑھ دے رہندے ہر ویلے پڑھ دے رہندے قرآن دا ترانہ، حسن و حسین جنتی جنتی سارا گھرانہ۔ بزرگو تو اس تشریف رکھو، اللہ تم جزائے خیر دے، جمعے دے وچ اٹھنا نہیں، ٹھیک ہے نا؟ پھر لوگاں دا دھیان تواڈے ول ہو جاندا ہے تے میری گل نہیں سن دے ہو ہیں، اگلا جمعہ سی تواڈے کول پڑھوا لیں گے، لیکن تسی تشریف رکھو۔ توجہ کرنا حضرات محترم، غور کرنا ذرا میرے ول توجہ رکھنا۔ اللہ اکبر اللہ، میرے نبی علیہ السلام نو مدینے اندر آ کے جڑیاں خوشیاں ملیاں، انہاں اندر پہلی خوشی حضرت عبداللہ بن زبیر دی ولادت تے دوسری خوشی جناب حسن و حسین دی ولادت دی ہے۔ اللہ اکبر اللہ۔ پھر میرے نبی علیہ السلام دی زندگی اندر جو خوشیاں آئیاں، انہاں وچوں میرے نبی علیہ السلام دے او لمحات بھی نے جدو نبی پاک کوئی جنگ فتح کریا کر دیا، جدو کسی غزوے دے اندر میرے پیغمبر نو فتح مل دی کہ ادو بھی نبی پاک نو بڑی خوشی ہویا کر دی۔ توجہ کرنا، غور کرنا ذرا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محبوب علیہ السلام نے 2 ہجری دے اندر جنگ بدر لڑی نا، تے میرے محبوب پیغمبر نو خبراں پہنچیاں نے میرے نبی جدو مدینے دے وچوں نکلے سن، نبی پاک علیہ السلام جنگ دی تیاری کر کے نہیں نکلے، بلکہ نبی پاک کے تجارتی قافلے نو روکن واسطے نکلے سن۔ ادھر مکے والے نو پتہ چلیا 1000 دا لشکر لے کر کے مسلماناں دے نال مقابلہ کرن لئی آ رہے نے۔ ادھر جڑے منافقین سن انہاں نو بھی مکے والے دے خط پہنچ چکے نے، منافقین بھی مکے والے دے نال مل گئے تے میرے پیغمبر دے 313 صحابہ گھروں قافلے نو روکن لئی نکلے نے۔ رستے اندر پتہ چلے آئے کہ جناب مکے والے تے جنگ کرنے واسطے آ رہے نے۔ میرے پیغمبر نے سارے صحابہ نو جمع کر لے۔ آقا فرماندے نے اے میرے صحابہ، مینوں خبراں ملیاں نے مکے والے ساڈے نال جنگ کرنے دا ارادہ رکھدے نے، 1000 دا لشکر لے کر کے آ رہے نے، تیر و تلوار دا لشکر لے کر کے آ رہے نے، اونٹ تے گھوڑے لے کر کے آ رہے نے، شاہ سوار لے کر کے آ رہے نے۔ میرے صحابہ دسو میں ہن تساں میرے نال کی کرنا ہے؟ اللہ اکبر اللہ۔ حضرت جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے، اللہ اکبر، اور انہاں نے اپنے الفاظ دے اندر میرے مصطفیٰ علیہ السلام دے نال جان نثاری تے وفاداری دے وعدے کیتے نے۔ حضرت عمر کھڑے ہوئے، اپنے الفاظ اندر وفاداری نبھائیے، اور پھر جناب حضرت مقداد رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے، فرماندے نے اللہ دے پیغمبر تسی ساڈے کولوں کی چاہندے ہو؟ اسی تہانوں پہ اپنے مال پہلے ہی دے چکے ہیں، اگر تسی حکم کرو مال اور لیا کر کے دے دینے ہیں۔ اللہ دے پیغمبر مال تے پہلے ہی دے چکے ہیں، جاننا باقی نے۔ تہاڈے نال جان نثاری دے وعدے کیتے سن، تہاڈے نال وفاداری دے وعدے کیتے سن۔ اللہ دے
پیغمبر تساں حکم کرنا ہے اسی اپنی جاناں میں تواڈے حکم تو قربان کر دینیاں نے تواڈے نال کیتے وعدے پورے کرم دا وقت آ گیا ہے نا اسی تیار ہاں حکم کرو کی کرنا ہے اساں اللہ کو اکبر نال فرماندے نے اللہ دے پیغمبر تساں ساڈے کول پوچھیا کی کرو گے میں مقداد کہنا چاہنا وا جدوں حضرت موسیٰ پیغمبر نے اپنی قوم دے لوگاں کولوں پوچھیا قوم دے لوگوں کی کرو گے میرے نال تے حضرت موسیٰ دی قوم نے آکھیا فذهب انت وربك فقاتلا انا هاهنا قاعدون اے موسیٰ تو جا تے تیرا رب جائے جا کر کے تسی جنگ کرو اسی تے نہیں لڑ سکدے لیکن اللہ دے پیغمبر تسی سانو حکم کرو گے اسی دریاواں دے اندر سمندراں دے اندر اپنے گھوڑے دوڑا دیاں گے اللہ کو اکبر اللہ عرب دے جس علاقے تک کہو گے اسی تواڈے نال ایویں چلن واسطے تیار ہاں زندگی دے آخری سانس تک لڑن لئی تیار ہاں قبیلہ خزرج والے کھڑے ہوئے انہاں نے جان نثاری دے وعدے کیتے قبیلہ جناب اوس والے کھڑے ہوئے انہاں نے اپنے الفاظ دے اندر میرے مصطفیٰ علیہ السلام دے نال وفاداری تے جان نثاری دے جناب وعدے کیتے نے اللہ کو اکبر تے جدوں میرے پیغمبر نے صحابہ دے کولوں انج دیاں گلاں سنیاں نے تے میرے پیغمبر دا دل خوشی دے نال جھوم اٹھیا گئے میرے پیغمبر دا رخ انور اللہ کو اکبر اللہ خوشی دے نال چمک اٹھیا اللہ اللہ کائنات دے لوگوں میرے پیغمبر نو تسلیاں ہو گئیاں حوصلے ہو گئے کہ میرے صحابہ مینوں چھوڑ کر کے جان والے نہیں نے یہ اپنا تن من دھن میری خاطر قربان کر دین گے اللہ کو اکبر اللہ صبح جنگ ہونی ہے تے رات میرے پیغمبر نے مصلی بچھا لے آئے اللہ کو اکبر میرے پیغمبر مصلی تے آ کے اے جناب میرے نبی نے سجدے اندر سر رکھ لے اللہ دے نال گلاں کرنیاں شروع کر دتیاں نے میرے آقا فرماندے نے اللہ سونیا میرے کول 313 سن میں لے کر کے آ گیا وا اللہ انہاں جان نثاری تے وفاداری دے وعدے کیتے نے اللہ انہیں بھان لئی تیار نے اللہ تے اپنی جاناں قربان کرن لئی بھی تیار نے مالکا سونیا صبح بدر دے میدان دے اندر میرے 313 اترن گے اللہ انہاں دی لاج تو رکھنی ہے اللہ انہاں دی عزتاں تو رکھنیاں نے اللہ میرے 313 دا سر نہ جھکائیں اللہ انہاں نو رسوا نہ کریں اللہ انہاں نو عزتاں عطا کریں اللہ انہاں نو فتح عطا فرمائیں اللہ انہاں دی مدداں فرمائیں اللہ کو اکبر اللہ اللہ اگر 313 کٹ گئے تے دنیا تے تیرا نام لین والا کوئی نہیں رہے گا مالکہ 313 اسلام دی بھی عزت نے مالکہ میری بھی عزت نے اللہ تیری بھی عزت نے اللہ کو اکبر اللہ اللہ سونیا انہاں دا دفاع فرمائیں اللہ انہاں دی مدد فرمائیں اللہ انہاں نو فتح یاب فرمائیں اللہ انہاں نو کامیاب فرمائیں اللہ کو اکبر اللہ میرے نبی نا ایویں گلاں کرتے کرتے میرے پیغمبر نے دوویں ہاتھ آسمان وال اٹھائے نے میرے نبی نے رخ انور بھی آسمان وال اٹھا لیا ہے پہلے میرے نبی آہستہ آواز نال گل کر رہے سن دعا کر رہے سن ہن میرے نبی اونچی اونچی بولن لگ پے نے جویں کسی نو آواز لگا کر کے بلانا ہوے اللہ صبح ساڈی مدد تو کرنی ہے اللہ ساڈی مدد تو فرمانی ہے حضرت ابو بکر صدیق آئے نے آ کر کے میرے محبوب علیہ السلام دے دونوں ہاتھاں نو پکڑ لیندے نے فرماندے نے اللہ دے پیغمبر تساں تیرا بنا لڑنا ہی شروع کر دکھائے میرا یقین ہے جی میں کر کے تساں اللہ کولوں دعاواں کیتیاں اللہ تواڈیاں دعاواں رد نہیں کرے گا اللہ تواڈیاں دعاواں قبول کرے گا اللہ کو اکبر اللہ وقت آ گئے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے صفاں بن لیاں نے سامنے کا دار دا لشکر ادھر 313 نے اللہ کو اکبر اللہ سامنے والے کول گھوڑے بھی نے اونٹ بھی نے ادھر کچھ بھی نہیں ہے یہ جناب سارے ہی پیدل نے چند ایک گھوڑے تے چند ایک اونٹ انہاں دے کول لیکن جذبہ ایمانی لے کر کے محبت رسول لے کر کے اسلام دی دفاع دی خاطر کھڑے نے اللہ کو اکبر اللہ جنگ ہوئی میرے پیغمبر دے 14 صحابہ اپنی جاناں اللہ دے ہاں پیش کر گئے نے شہادتاں نوش فرمائیاں اللہ نو پیارے ہو گئے اللہ نے مسلماناں نو فتح عطا فرمائی ہے 70 کافر مارے گئے نے 70 نو قیدی بنا لیا باقی ساری میدان چھوڑ کر کے بچ گئے نے 7 بڑے سردار نے مکے والیاں دے جنہاں دے اندر ابو جہل بھی شامل ہے جنہاں دے اندر امیہ بن خلف بھی شامل ہے اللہ کو اکبر اللہ 7 بڑے سردار سن جڑے میرے پیغمبر دے جانی دشمن سن جنہاں میرے پیغمبر نو مکے دے اندر دکھ پہنچائے سن انہاں سارے دیاں لاشاں نو بدر دے کنویں دے اندر سٹیا گیا ہے اتوں جناب پتھر سٹ دیتے گئے نے میرے پیغمبر بدر دے کنویں دی منڈیر تے کھڑے ہو کر کے فرماندے نے او ابو جہل دسنا تو سچا ہے کہ میں سچا سا دسنا جو کون کامیاب
کامیاب ہوئے کدی میرے نبی امیہ بن خلف نو مخاطب کر کے گل کر دے اللہ کو اکبر اج میرے نبی نو بڑی خوشیاں نے اج میرے نبی نو بڑی جناب خوشیاں چڑیاں گوئیاں اللہ نے فتح جو عطا کر دیتی ہے 313 کامیاب جو ہو گئے نے اللہ کو اکبر اللہ میرے نبی نو مکے والے نے جننے دکھ پہنچائے سن میرے نبی نے سارے دکھاں دے بدلے لے لین وہ سارے دکھ دے تکلیفاں جڑے جناب مکے والے نے میرے مصطفیٰ نو تے میرے پیغمبر دے صحابیاں نو پہنچائے سن اج انہاں کول بدلے لے لینے اللہ تعالیٰ نے فتح عطا کر دیتی ہے اور اس فتح دی اتنی خوشی ہے کہ میرے پیغمبر نو مکے والے نے دیتے ہوئے دکھ اونجی بھول گئے اللہ کو اکبر لائے میرے پیغمبر واسطے اللہ کو اکبر بلکہ صرف نبی پاک واسطے نہیں نبی دے ہر صحابی واسطے اور اس دور تک ہر مسلمان واسطے بدر دی فتح دا دن ایک یادگار اور تاریخی دن ہے کیونکہ اس دن اللہ تعالیٰ نے مسلمانوں نے پہلی فتح عطا کی تھی اللہ اکبر اللہ آج بھی اگر مسلمانہ دے اندر وہ 313 والا جذبہ اور او ہو جائے ایمان آ جائے اللہ آج بھی سانو غلبہ عطا کر سکتا ہے اللہ آج بھی سانو فاتح بنا سکتا ہے لیکن آج ساڑھے ایمان کمزور ہو گئے اللہ کو اکبر اللہ ساڑھے ایمانہ مضبوط فرما دے اللہ ساڑھے دلانو محبت اسلام دینا محبت رسول دینا سرشار فرما دے اللہ کو اکبر اللہ توجہ کرنا غور کرنا جنگ بدر دی بات آئی پھر میں محبت دا ترانہ تو ہانو سناما اللہ کو اکبر غور کرنا ذرا میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کہو ذرا سبحان اللہ اے نالے پچھلی صفحہ والے نا تھوڑے تھوڑے اگے آؤ کیونکہ پچھو جڑا ساتھی آندہ ہے انہوں پھر تو آڑے اتو لنگ کے آنا پہندہ ہے نا تو انہوں کراس کر کے کہ اے شرن منع کیتا گیا ہے تے تُسی بیٹھے ہو پیچھے تے بندہ جڑا پیچھو آنا انہیں آنا پھر اگے آکے بیٹھنا ہے تُسی بھی تھوڑے تھوڑے اگے ہو جاؤ پہلی صف مکمل کرو نا پیچھے جگہ چھوڑو تاکہ بعد اندر آنے والے ساتھی آرام نال پیچھے بیٹھ سکن اللہ تو ہنو جزائے خیر عطا فرمائے اللہ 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 توجہ کرنا کائنات دے لوگوں غور کرنا میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کافران دے امام نو ڈھایا اور رب دے شیر دلیراں میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے 70 مر گئے 70 پھڑ لے باقی جوتیاں چھڑ کے بھجے ابو جہل دی گردن کٹ کے وہ وچ رکھ دیتی نبی دے پیراں میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کرنا بدر دی فتح دی طرح جدوں بھی کسی جنگ دے اندر میرے پیغمبر نو فتح ہویا کر دے میرے نبی ایمی خوشی منایا کر ایمی میرے پیغمبر نو خوشی ہویا کر دے تے ہر خوشی تے میرے پیغمبر اللہ دا شکر کریا کر دے کسے خوشی دے آن تو بعد نبی پاک نے نہیں فرمایا ویکھے جے میرے کمال ہے کسے صحابی نے نہیں آکھیا میری تلوار دی وجہ تو فتح ہوئی ہے میری بہادری دی وجہ تو جنگ جیتے ہیں اللہ کو اکبر جدوں بھی خوشیاں دیئے سارے صحابہ بھی میرے پیغمبر بھی اللہ دا شکر ادا کریا کر دے سن اللہ کو اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کرنا تے جنگاں وچوں سب تو بڑی جنگ تے جدی خوشی میرے پیغمبر نو سب تو زیادہ ہے مکہ دے فتح کون دی خوشی کیونکہ مکے والے نے ہی تو میرے پیغمبر نو نکالیا سی نا مکے بچوں ہی میرے مصطفیٰ علیہ السلام نو نکالیا گیا سی نا تو جدو نبی پاک نے مکہ نو فتح کر لے بغیر جنگ تو لڑائی نہیں ہوئی تلوار نہیں چلی اللہ نے فتح عطا کر دیتی ہے میرے نبی نو مکہ دے فتح ہون دیاں خوشیاں بڑیاں نے نبی علیہ السلام نو ایک ایک لمحے مکہ دے فتح ہون تے خوشی ہے اور انشاءاللہ اے جڑا عنوان ہے نا فتح مکہ والا میں آج دے جمعہ دے اندر 2-3 واقعے شامل کیتے سن لیکن وقت بھی مختصر ہے اور اے عنوان بھی لمبا ہے تے میں پھر سوچیا کہ انشاءاللہ اگلا جمعہ انشاءاللہ فتح مکہ تے ہی ہوئے گا انشاءاللہ الرحمن تفصیلاً فتح مکہ دا جڑا عنوان ہے نا یہ تو انو
سارا تفصیل نال سناواں گے کیونکہ میرے نبی دی زندگی اندر آن والا سب تو بڑا خوشی دا لمحہ ہے اللہ اکبر اللہ جنگاں اندر فتح تو بعد میرے نبی نے خوشی ہویا کر دی اسی طرح جدوں کوئی کلمہ پڑھ کے مسلمان ہوندا میرے نبی نے ادوں بھی بڑی خوشی ہویا کر دی کیونکہ میرے پیغمبر نے محنت دا صلہ جو مل رہا ہے اللہ اکبر اللہ آئیے ایک دو واقعات بیان کرنا تے گل مقامہ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام نے حضرت جناب سیدنا علی رضی اللہ تعالیٰ اور جناب حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نے یمن وال بھیجے آئے نا انہاں دوواں نوں دین دا داعی بنا کر کے مبلغ بنا کر کے جاؤ یمن والے نوں دین دی دعوت دیو نا اللہ اکبر اللہ میرے پیغمبر دے دوویں صحابی تشریف لے کر کے گئے کچھ وقت گزاریا یمن دے اندر یمن والے نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے نے یمن دے آس پاس جڑے قبیلے آباد سن انہاں بھی کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے میرے پیغمبر دے صحابی واپس آئے نے خوش خبریاں لے کر کے اللہ دے پیغمبر یمن والے نے کلمے پڑھ لے نے اللہ دے پیغمبر یمن والے تواڈے مرید تے غلام بن چکے نے واہ سبحان اللہ میں قربان جاواں اپنے محبوب پیغمبر دے صحابہ تو بھی تے اپنے محبوب پیغمبر دی عظمت تو بھی اللہ اکبر اللہ صحابہ نے جناب آ کر کے خوش خبری سنائی میرے پیغمبر دے صحابیاں نے تے نبی پاک علیہ السلام نے خوشی نہیں ہے فرمایا خر ساجدا للہ خر ساجدا للہ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نے اپنا سر مبارک سجدے اندر رکھ لے آئے حضرت علی نے آ کر کے خوشخبریاں سنائیاں نے میرے نبی نے انہیں چاہ چڑے نے میرے پیغمبر نے انہیں خوشیاں ہوئیاں میرے پیغمبر نے اپنا سر مبارک سجدے اندر رکھ لیا تے اللہ دا شکر ادا کیتا ہے اللہ خوشی دینا تے تسی بھی شکر کریا کرو اللہ دا کیوں اللہ فرمان دینے وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ اے کائنات دے لوگوں میں اللہ نے قانون بنائے اور میں اعلان کر کے اپنا قانون سنا رہا ہوں میرے دیتیاں ہوئیاں نعمتاں تے میرے کیتے ہوئے انعامات دے شانات تے اگر میرا شکر کرو گے میں اور نعمتاں عطا کراں گا میں اور انعام عطا فرماواں گا میں اور احسانات کراں گا لیکن اگر تسی نہ شکری کرو گے نعمتاں تے میری نافرمانی کرو گے جویں اج کل کئی مسلمان کردے نے اللہ خوشیاں دے موقع لے آندا ہے اے جناب کنجر نچاندے نے اللہ خوشیاں دے موقع لے آندا ہے اے او دے تے جناب ڈانس کرواندے نے او دے تے غلط کماں تے روپیہ سٹ دے نے اللہ کو اکبر اللہ ایک پرانا چند سال پرانا واقعہ ساڈے علاقے دا میں تانوں سنانا چاہنا ایک بستی دے اندر اللہ تعالی نے ایک بندے نوں شادی تو کئی سال بعد بیٹا عطا کیتا ہے اللہ کو اکبر اللہ ہونا تے چاہیے سی اللہ نے پتر دیتا ہے تے رب دا جناب اے شکر کردا اللہ دے رستے اندر خرچ کردا یا اللہ نو راضی کردا اس بندے نے کی کام کیتا ہے پتر پیدا ہویا تے نے کنجریاں منگوا لیاں نچان واسطے اپنے ڈیرے تے محفل سجا لئیے کنجریاں نچدیاں رہیاں نے ساری رات اور جناب ڈانس ہوندے رہے گانے چل دے رہے شراباں چل دیاں رہیاں نے پچھلی رات دا ویلا آیا ہے تے ادھر دے پتر دی روح قبض کر لی گئی ہے اللہ نو پیارا ہو گیا ہے فجر دے ویلے ادھروں اذان ہو رہی ہے نال دے پتر دے جنازے دا اعلان ہو رہا ہے کائنات والے ہو جدوں بندہ نہ شکر کردا ہے اللہ دتیاں نعمتاں واپس لے لیا کردا ہے اس واسطے رب دی نہ شکری نہیں کرنی رب دی نہ فرمانی نہیں کرنی اللہ نے قانون بنائے میرا شکر کرو گے اور نعمتاں عطا کراں گا میری نہ شکری کرو گے تے دتیاں نعمتاں بھی واپس لے لواں گا اللہ کو اکبر اللہ 7 ہجری دے اندر میرے مصطفیٰ علیہ السلام نے عمرہ کیتا دعا کرنا اللہ جنہیں آ کر کے بیٹھے نے سارے نے اپنے گھر دیاں زیارتاں نصیب فرما دے میرے نبی دے کول عمرے دے موقع دے کچھ مکے والے آئے نے نبی پاک علیہ السلام دے آپ تے کلمہ پڑھیا مسلمان ہو گئے میرے نبی دے نال حضرت خالد بن ولید دے بھائی حضرت ولید بن ولید بھی موجود نے آقا فرماندے نے ولید تیرے بھائی خالد نظر نہیں آ رہے اللہ کو اکبر اللہ حضرت ولید فرماندے نے اللہ دے پیغمبر جدوں تسی مکے اندر تشریف لے کر کے آئے ہو نا تے مکے دے جڑے بڑے سردار سن وہ سارے ہی مکیوں نکل گئے نے اللہ کو اکبر اللہ کیونکہ انہاں دی غیرت گوارا نہیں سی کر دی کہ وہ بھی مکے اندر موجود ہون تے تسی بھی مکے اندر موجود ہو مسلمان آ کر کے بیت اللہ دا طواف کرن اس واسطے وہ مکیوں نکل گئے نے تے آقا فرماندے نے ولید یار خالد تے بڑا سیاںا بندہ ہے او تے بڑا حکیم و دانا بندہ ہے سمجھدار بندہ ہے اونوں تے اتنی تاخیر نہیں سی کرنی چاہیے میرے قرآن اندر اونوں چاہیے
سی میرے غلام دا آ کر کے کلمہ پڑھدا مسلمان ہو جاندا اپنی صلاحیتاں اسلام دی خاطر لگاندا بتاں دی خاطر مشرکاں دی خاطر اپنی زندگی ضائع کر رہے اللہ کو اکبر اللہ حضرات محترم توجہ کرنا غور کرنا ذرا میرے محبوب علیہ السلام نہ عمرہ کر کے واپس مدینے تشریف لے آئے نے حضرت خالد بن ولید دے بھائی حضرت ولید بن ولید نے خط لکھا حضرت خالد بن ولید خالد نبی پاک علیہ السلام تینوں بڑا یاد کر دینے نالے نبی پاک نے تیرے متعلق باتیں ارشاد فرمائیاں خط آیا حضرت خالد بن ولید دے کول تے انہاں نے خط پڑھیا نا تے نال خط نو رکھیا ہے تے مدینے والے نو ٹر پیندے نے اللہ کو اکبر اللہ رستے اندر چل دیاں حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ نو بھی مل گئے انہاں نے بھی کلمہ نہیں سی پڑھیا یہ بھی مسلمان ہون واسطے میرے پیغمبر ول جا رہے سن دوویں مدینے دے قریب پہنچے نے تے میرے نبی نو دسیا گیا اللہ دے پیغمبر خالد بن ولید بھی آ رہے نے عمر بن عاص بھی آ رہے نے تے میرے نبی علیہ السلام نو بڑیاں خوشیاں میرے پیغمبر نو بڑے چاہ چڑے نے نبی پاک مسجد نبی اندر تشریف لے کر کے آئے نے میرے آقا فرماندے نے میرے صحابہ اللہ تعالیٰ نے سانو خوشیاں دا موقع عطا کیتا ہے مکے دے دو بڑے سردار خالد بن ولید عمر بن عاص اے دوویں ساڈے کول آ رہے نے اے تہاڈے ساتھی بننے والے نے میں محمد دے غلام بننے والے نے صلی اللہ علیہ وسلم تے جد حضرت خالد تے عمر بن عاص آ گئے آقا فرماندے نے مکے والے نے اپنے جگر دے ٹکڑے سانو دے دیتے نے مکے والے نے اپنے جگر گوشے ساڈے حوالے کر دیتے نے اللہ کو اکبر اللہ انہاں دوہاں نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے نبی پاک نو بڑیاں ہی خوشیاں نے میرے پیغمبر نو بڑے چاہ چڑے ہوئے اللہ کو اکبر اللہ نبی پاک نو لوکاں دے اسلام لے آن تے بڑی چاہ تے بڑیاں خوشیاں ہویا کر دے سن اللہ کو اکبر اللہ ایک اور بھی موقع ہے جدو میرے نبی خوش ہویا کر دے سن توجہ میرے وال رکھنا مگل مکشر کرنا چاہنا نبی پاک جدو بھی کسی صحابی نو قرآن پڑھ دیا سن دے میرے پیغمبر نو بڑی خوشی ہویا کر دے سی میرے پیغمبر دے ایک صحابی نے حضرت ابی بن کعب رضی اللہ تعالی میرے نبی انہاں دے متعلق فرمایا کرتے سن لوگوں جن نے قرآن سکھنا ہوئے ابی بن کعب کو قرآن سکھیا کرے میری امت دا سب تو بڑا کاری ابی بن کعب ہے اللہ کو اکبر اللہ ایک دن میرے پیغمبر مسجد وچوں نکلن لگے نے تے ابی بن کعب بھی میرے نبی دے نال نے آقا فرماندے نے ابی جاننے قرآن وچوں سب تو زیادہ عظمت والی آیت کیڑی ہے سب تو زیادہ فضیلت والی آیت کیڑی ہے حضرت ابی فرماندے نے اللہ دے پیغمبر آیت الکرسی نالوں ود کی عظمت والی آیت کیڑی ہو سکتی ہے تے نبی پاک مسکرا پہنے آقا نو بڑی خوشی ہوئی آقا فرما دے نے ابی ایک گل تے میں کسے نو دسی کوئی نہیں تینوں کیویں پتہ لگ گیا ہے ابی فرما دے نے اللہ دے پیغمبر قرآن تسی پڑھاندے ہو اسی شوق نال پڑھنے ہاں پڑھدے ہی پتہ چل گیا ہے سب تو زیادہ عظمت والی آیت آیت الکرسی ہے اللہ کو اکبر اللہ میرے پیغمبر نو بڑی خوشی ہوئی گل سن کے میرے پیغمبر دے کور صحابی حضرت زید بن ثابت رضی اللہ تعالیٰ حضرت زید بن ثابت رضی اللہ تعالیٰ اللہ کو اکبر اللہ اے بچے سن تے مدینے تو باہر رہن والے سن اللہ کو اکبر اللہ خود نبی پاک دی مجلس اندر آنا کم گھومدا اگر آندے بھی تے انی قربت نہیں میرے مصطفیٰ دے نال تے لوکاں کولوں سن کر کے قرآن یاد کریا کر دے ایک دن میرے نبی دے کول آئے لوکاں نے دسیا اللہ دے پیغمبر تہاڈے صحابی زید نو 17 سورتاں قرآن دیاں زبانی یاد نے دسیا گیا اللہ دے پیغمبر انہوں 17 سورتاں یاد نے انہوں کسے یاد نہیں کروائیاں انہیں آپ یاد کیتیاں نے اللہ کو اکبر اللہ نبی پاک نے حضرت زید نو بلایا میرے پیغمبر نے ٹیسٹ لینا شروع کر دیتا ہے امتحان لینا شروع کر دیتا ہے حضرت زید نے میرے مصطفیٰ نو 17 سورتیں زبانی سنا دیتیاں نے میرے پیغمبر نو بڑیاں خوشیاں ہوئیاں میرے پیغمبر نے اس گل دی بھی بڑی خوشی اسی اپنے پترہ نو نا گانا گاندیاں سن کے شادیاں دیاں موویاں بناندے نے لوگ تے ڈانس کردیاں ویکھ کے بڑے چاہ چڑے ہوندے نے لوگ جڑا سوشل میڈیا دا دور ہے نا پتراں دے گانے دی ویڈیو بنا کے ڈانس دی ویڈیو بنا کے خوش ہوندے نے اور میرے پیغمبر خوش ہوندے سن صحابہ نو قرآن پڑھدیاں سن کر کے صحابہ دے بچیاں دے کولوں قرآن سن کے خوش ہویا کردے سن اللہ کو اکبر اپنے بچیاں نو قرآن ول لگاؤ اپنے بچیاں نو قرآن دے نیڑے لے کر کے آؤ اللہ کو اکبر ایک اور صحابی میرے پیغمبر دا توجہ کرنا غور کرنا ذرا
امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اے میرے پیغمبر دا نوجوان صحابی انہاں دا نام حضرت سالم ابو عبداللہ رضی اللہ تعالیٰ انہاں دی آواز صحابہ وچوں سب تو زیادہ سنی ہویا کر دی سی اے جدوں قرآن پڑھ دے سن تے لوگ رک کر کے انہاں دا قرآن سنیا کر دے سن ماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کرو کسی کم واسطے نکلیاں نے تے حضرت سالم دے قرآن پڑھن دی آواز آ رہی اوتھے ہی رک گئیاں نے قرآن سنن لگ پیاں نے تاخیر دے نال واپس آئیاں نبی پاک فرماندے نے اتنی دیر کیوں لگا دیتی ہے تے ماں جی فرماندی ہیں اللہ دے پیغمبر تو ہاڈا کوئی صحابی قرآن پڑھ رہے صرف میں ہی نہیں لوگ گلی اندر جمع ہو کر کے او دا قرآن سن رہے ہیں تے نبی پاک علیہ السلام جلدی نل کھڑے ہوئے میرے پیغمبر نے چادر مبارک لئیے نبی پاک بھی جلدی نل دوڑ کر کے مسجد اندر تشریف لے کر کے گئے دیکھا تے صحیح کیڑا جوان قرآن پڑھ رہے ہیں دیکھیا تے حضرت سالم رضی اللہ تعالیٰ نے قرآن پڑھ رہے سن تے میرے نبی انہیں خوش ہوئے نے میرے پیغمبر نے انہیں چاہ چڑھے نے آقا علیہ السلام نے آسمان والرخ انور اٹھایا آقا فرماندے نے اللہ تیرا لکھ لکھ وار شکر ہے تو میری امت دے اندر انج دنوں نوجوان پیدا کر دیتے نے اللہ تیرا لکھ لکھ وار شکر ہے میری امت دے اندر ایسے نوجوان بھی موجود نے جدوں قرآن پڑھ دے نے لوگ انہاں دا قرآن سنن لئی جمع ہو جایا کر دے نے لوگو تسی بھی قرآن نال پیار کریا کرو تسی بھی قرآن دے نال محبتاں کریا کرو قرآن والیاں دے نال پیار کریا کرو کیونکہ انہاں دے نال میرے مصطفیٰ نو بڑا پیار ہے انہاں نو ویکھ کر کے میرے نبی بڑے خوش ہویا کر دے سن اللہ اکبر آخری گلاں جے دھیان کریا جے ذرا میرے پیغمبر مسجد نبوی نو ویکھ کر کے بھی بڑے خوش ہویا کرتے سن اللہ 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 میرے پیغمبر ایک مرتبہ مسجد نبوی اندر تشریف لے کر کے آئے رات دا ویلے تے مسجد نبوی اندر عموماً ایک کوئی چراغ رات نو جلیا کردا سی اج ہر ستون دے نال ایک الگ چراغ لٹکیا ہے لال ٹین لٹکی ہے ایدے وچوں روشنی نکلی ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آئے نے اللہ اکبر اللہ مسجد نبوی نو روشن ویکھ کر کے تے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دا رخ انور بھی روشن ہو گیا ہے میرے پیغمبر بھی خوش ہو گئے میرے پیغمبر بھی مسکرا پہ آقا فرما دینے اے کام کنے کیتا ہے مسجد نبوی نو روشن کنے کیتا ہے دسیا کہ اللہ دے پیغمبر حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ عنہ نے لال ٹینہ لیا کر کے اللہ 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 مسجد نبوی دے اندر لگائیاں نے تے نبی پاک کنے خوش ہوئے نے آقا فرما دینے اللہ میرے تمیم داری نو عزت عطا فرما اللہ میرے تمیم نو برکت عطا فرما اللہ دے تے جناب راضی ہو جا میرے نبی دعا کر رہے نے اللہ کو اکبر لنالے میں دعا کرنا اللہ تو ہانو بھی مدینے لے جائے اللہ تو ہانو بھی مسجد نبوی دیاں اور رونقاں تے بہارا نصیب فرما دے اللہ کو اکبر اللہ اے محبت دے جملے سنو توجہ کرنا غور کرنا ذرا جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے او میں سنے مدینے تھے جد پہلی نظر پیندی او میں سنے مدینے تھے جد پہلی نظر پیندی دل کر دے ہو جائے قربان مدینے تے او مولا تیرا بھی کی جامدہ جے تو کر دیں وے او مولا تیرا بھی کی جامدہ ہر سال جے کر دیں وے اینا سارے لوکاں لئی اینا سارے سجنا لئی اینا سارے ویران لئی شامان مدینے دے اللہ کو دعا اللہ زندگی اندر بار بار مکہ اور مدینہ دی زیارت نصیب فرما دے میرا موضوع نہیں مکیا لیکن وقت مک گئے انشاءاللہ آئندہ خطبہ جماعت المبارک دے اندر فتح مکہ اور اس تو بعد اندر آن والیاں خوشیاں دا ذکر ہوئے گا اللہ تعالیٰ دی توفیق و رحمت دینال اللہ کو دعا ہے میں جو بیان کیتا اللہ سن کے سمجھ کے اللہ عمل دی توفیق نصیب فرمائے اللہ تعالیٰ سنو غم تے صبر کرنے والا خوشیاں تے شکر کرنے والا بنا دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین